بارگاہ چ آ کے صبح و شام 70,000 دا کرو. دسو جتنے 70,000 ہوئے جلوس ہوتا ہے کہ نہیں؟ کڈا وڈا جلوس ہوئے گا. کیا اسی پرسوں جلوس کڈنا 12 ربیع الاول شریف نو 70,000 بندہ ہوئے گا؟ ساڈا انہاں تو چھوٹا جلوس ہے، پر کدی کسی نے آخیا فرشتے مشرک نے معذرت. کوئی آخے تو صحیح جی ایمان پلے رہا تا فرشتے ہر روز جلوس لے کے آتے ہیں. اچھا میں ایک گل پوچھنا، سردی ہوے گرمی ہوے بارش ہوے نیری ہوے طوفان ہوے جیسا بھی ہوے معاملہ، فرشتے حضور دی بارگاہ درود پڑھن آتے نے کہ چھٹ جاندے نے؟ بولو. ہر روز ہی آتے نے تے دو ویلے آتے نے. شفٹ ادو چینج ہوتی ہے جدو نواں گروہ آ جاتا ہے تے پہلا ٹرتا ہے. پھر پہلا تاں چھٹتا ہے درود و سلام پڑھنا، بلکہ چھٹتا نہیں. میں کہاں گا جاندیاں جاندیاں بھی مصطفیٰ تے صلی اللہ دے ترانے پڑھتے جاندے ہونے. تے فرشتے ایک باری جڑا آ جاوے نا دوبارہ وہ واری نہیں آتی قیامت تک. 11ویں شریف جاتی سے ایک باری جڑا آ جاوے قیامت تک وہ دوبارہ بار یا اللہ بھیج دے یا اللہ بھیج دے. فرمایا فرشتوں تانوں نہیں، اللہ حضرت فرماتے ہیں معصوموں کو ہے عمر میں صرف ایک بار بار آسی پڑے رہیں صلاح عمر بھر کی ہے. یہ مدینے والے نبی دا کرم مصطفیٰ دے کمیاں تے آ اے چاہن تے ہر روز مصطفیٰ دے قدمہ جان. اگر مدینے والا بلاوے ہر مہینے جان، مدینے والا بلاوے ہر سال جان، مدینے والا بلاوے تے سدا اوتھے ہی بیٹھے رہیں. یہ سرکار دے غلاماں دا اعزاز ہے. باقی فرشتہ ایک بار جڑا آیا قیامت تک دوبارہ واری. اچھا میں عرض کرنا چاہنا سال دے 365 دن نے کم و بیش. یہ سال دے 365 دنوں وچ ایک دن آتا ہے جنہوں اسی آنے 12 ربیع بولو تھوڑا جا بولو. اے نا بولن تو مراد یہ ہوتا ہے کرامن کاتبین ہے، فرشتے لکھتے لیندے نے، سر ماریاں بھی لکھ لیندے نے. پر اے آ باللسانی و تصدیق قلب، اے جڑا زبان نال اقرار کر لینا نا یہ بڑی بہت بڑی بات ہے. اے فرشتیاں فوری لکھ لینا ہے کہ اے بندہ سی جنہیں یہ جملہ بولیا سی. 12 ربیع الاول شریف سال دے انہاں دناں دے وچ ایک دن آوندا ہے. تے جے جلوس کڈنا جائز نہ ہوندا تے رب فرماندا خبردار فرشتیو اج نہیں جانا، اج نہ جایا جے. کتے لوگ یہ نہ سمجھ لین کہ مصطفیٰ دے بوئے تے جلوس ٹردا جا رہا وے. قربان جاواں رب کائنات دے اس کرم تو، اللہ پاک دی اس ونڈ تو رب نے زمانے والے نو سمجھا دیتا. شرک جلوس نو نہ آکھیا جے. جلوس تے ہر روز مصطفیٰ دے بوئے تے میں بھیجنا فرشتیاں دا. ہر روز فرشتے 1,40,000 فرشتہ صبح و شام مصطفیٰ جان رحمت نبی دے بوئے تے آ کے درود و سلام پڑھتا ہے، ذکر مصطفیٰ کرتا ہے. اور ایڈا وڈا جلوس آندا ہے. تے جدو 12 ربیع الاول شریف دا دن آندا ہے پھر بھی یہ فرشتے آندے نے مصطفیٰ کریم دی بارگاہ چ. این اس ویلے بھی درود و سلام پڑھیا جاندا ہے جدو مصطفیٰ دنیا تے آئے. این اس ویلے بھی درود و سلام پڑھیا جا رہا وے جس ویلے پاکستان جلوس نکلدا ہے پاکستان دے اندر تے رب بھی درود بھیجدا ہے. تے جڑے نبی پاک امام الانبیاء دے غلام ویکھ کے سرکار دا تار آئے نے، جنہاں نہیں ویکھیا ساریاں واسطے یہی میں عرض کر دینا وا. شاہ صاحب نے بھی آ کے آکھیا ہونا ہے اساں ویکھ سجنا دے گلیاں محلے، اساں ویکھ سجنا دے گلیاں محلے، اساں ویکھ سجنا، اساں ویکھ سجنا دے گلیاں محلے، ولی غوث بیٹھے نے راواں نو ملے، اے ولی غوث بیٹھے نے راواں نو ملے. فرشتے بھی جھک جھک پہ ویکھن او تھلے، خدا بھی سلاماں دے تحفے پیا کلے، خدا بھی سلاماں دے تحفے پیا کلے. مدینے شہر دی تو کی شان پوچھنا ہے، اے مدینے شہر دی تو کی شان پوچھنا ہے. پیادہ شہر ہے او بس بلے بلے،
نبی دا شہر ہے او بس بلے بلے۔ آؤ عزیزان گرامی، شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ آپ فرماتے نے درود و سلام پہ پڑھتے نے لوگ اس مکان تے محفل امام الانبیاء دے میلاد پاک والے دن جاری ہے، درود و سلام پڑھیا جا رہا ہے۔ آپ فرماتے نے میں کی ویکھیا، پڑھو فیوض الحرمین آپ دی کتاب، آپ فرماتے نے میں کی ویکھیا، میں ویکھیا انوار جڑے نے اس محفل دے وچ برستے پے نے، انوار اٹھ رہے نے، نور اٹھدا پیا وے، حضور نور کا دے۔ آپ فرماتے نے اے نور اللہ دی رحمت دا نور ہے اور فرشتیاں دی آمد دا نور ہے۔ پتہ چلیا جتھے مصطفیٰ جان رحمت نبی دی ذکر میلاد دی محفل سجے اوتھے اللہ دے انوار و تجلیات دی برسات ہوندی۔ آخر تے 12 ربیع الاول شریف دا جلوس ہے، تمام سرکار دے غلاماں نے اینوں معمولی نہ جانو اس دن نو، یہ دن ہوئے حضرت فاروق اعظم نو ایک دن نہ ایک یہودی آ کے ملیا تے آکھن لگا اے عمر، فرمایا دس، کہندا جی اگر تواڈے قرآن چ کہتے ہو جی اگر ساڈے نبی تے نازل ہوندی نا یہ آیت ساڈے وال آوندی اسی اس دن نو عید مناندے۔ فرمایا کیڑی آیت؟ انہیں کہا جی الیوم اکملت لکم دینکم واتممت، یہ آیت۔ آپ نے فرمایا وہ چلا ہو گیا، تینوں پتہ ہے یہ آیت کتھے اتری ہے تے کدوں اتری ہے، دن کیڑا سی؟ آندا جی میں تے نہیں جانتا۔ آپ نے فرمایا یہ عرفات تے عرفہ والے دن اتری ہے اور جمعے دا دن سی، تو ایک عید کرنا ہے، ساڈیاں اللہ نے ادن دو عیداں بنائیاں نے، ساڈیاں دو عیداں نے۔ لوکی آندے نے صرف عیداں دو ہی نے، تے جے عیداں دو نے تے فاروق اعظم فرماتے نے ساڈیاں ادن دو عیداں سن، کنیاں ہو گئیاں؟ بولو کنیاں ہو گئیاں؟ پھر پتہ چلیا دو والا تے کم کوئی نہیں نا، دو والا تے کم جڑا کوئی نہیں۔ پھر سرکار نے فرمایا ہر جمعے دا دن میرے مومن مسلماناں میرے غلاماں واسطے عید دا دن ہے، ہر جمعے دا دن عید دا دن ہے، یہ بھی سرکار دی حدیث ہے۔ اور سنو نبی کریم امام الانبیاء علیہ السلام دے غلاموں جدو سرکار مکہ چھڑ کے مدینے تشریف لے آئے تے راہ دے وچ بریدہ اسلمی بیٹھا ہے ناپاک ارادہ لے کے، مسلمان نہیں سی، جے کلمہ نہیں سی پڑھیا، خنجر اپنی ڈبے انج کر کے سنبھال کے رکھیا ہے تے دل وچ خیال ہے کہ اتھوں نبی پاک جدو گزرن گے نا میں خنجر ماراں گا تے کم تمام کر دیواں گا، کیونکہ وہ پارٹی مک جاندی جدا لیڈر مک جاوے تے میں مکا دیاں گا، کام بھی مکا دیاں گا، ساڈا جڑا سلسلہ ہے وہ جاری و ساری رہے گا۔ قدرت والے نے آکھیا عقل دے آنے جڑا میرے یار نو آ تے لین دے، میرے محبوب دی آنکھاں دے وار تھلے آ تے صحیح۔ پڑھو امام حاکم رحمت اللہ علیہ نقل کرتے نے، بریدہ اسلمی بیٹھا ہے چھپ کے، سرکار جدو کول قریب لے گئے نا، تھوڑا جا قریب جا کے تشریف سرکار لے قریب تھوڑی دور سی، سرکار نے فرمایا انت بریدہ اسلمی، اوے بریدہ اسلمی بیٹھا ہوئے ہیں۔ بریدہ اسلمی کمب دے ہاتھ تے اٹھیا، ہاتھ جوڑ کے آکھیا مدینے والیا لوکاں دیاں تے میں سنیاں ہاں تو جادوگر ہے، تو اے کرنا ہے او کرنا ہے، تے کملی والیا اج میرا ایمان ہو گیا ہے، میں اپنے لو چھپ کے بیٹھا، کملی والیا تو رب دا سچا رسول ہے، تو دس دیتا ہے کہ کفر چھپیا نہیں، کفر چھپیا بھی ہوئے تے مصطفیٰ دے سامنے آ، کملی والے ہاتھ اگاں کرو، مدینے دے تاجدارا اپنا کلمہ پڑھا لو۔ بریدہ اسلمی نے جدو کلمہ پڑھ لیا نا، انہاں حضرت بریدہ اسلمی بن گئے، صحابی رسول بن گئے۔ سرکار نو آکھن لگے یا رسول اللہ ہن تساں مدینے شریف جانا ہے، انج نہیں جانا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی ٹھہرو، اپنی پگ اتاری، پگ اتار کے لفظ لفظ دا ذمہ دار ہاں۔ المستدرک للحاکم پڑھ کے ویکھو، امام حاکم رحمت اللہ علیہ نقل کرتے ہیں جلوس دی بہت بڑی دلیل ہے۔ حضرت بریدہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پگ اتاری، پگ پاڑ کے آکھیا سونیا جے جھنڈا کول موجود نہیں تے نہ صحیح، پگ پاڑ کے اپنے نیزے تے ٹنگی، نیزے تے ٹنگ کے نال نال چلتے جا رہے ہیں، آکھیا یا رسول اللہ ہن تشریف لے آؤ، اے تسی پھر یا رسول یا نبی دے نعرے بھی لاندے ہو، کتے ہیں نے؟ میں کہا پڑھ، مسلم شریف دے اندر حدیث ہے، امام الانبیاء مدینہ پاک داخل پہ ہوندے نے، وضحا دے چہرے والا نبی مدینہ شریف داخل ہو رہے نے تے سرکار دے غلام نعرہ لا رہے نے، ینادون یا محمد یا رسول اللہ، یا محمد یا رسول اللہ، آکھو یا محمد یا محمد
یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نعرے پہ لگ دے نے، امام الانبیاء دی آمد ہے ادھر نعرے لا رہے نے، صحابہ نعرے پہ لاؤں دے نے، ایمان والے نعرے پہ لاؤں دے نے۔ پڑھو مسلم شریف، امام الانبیاء علیہ السلام مدینہ پاک آئے، حضور دی آمد تے ترانے پڑے جا رہے نے، ہر ایک سرکار دی سواری دی مہار نو پڑھدا ہے، آندا سونیا میرے اللہ، گلیاں بازار سجائے ہوئے نے، محلے سجائے نے، گھر سجائے ہوئے نے، لوگ ہاتھ بن کے سرکار دے منتظر نے۔ جدو سونا آیا ادھر ہر ایک کہندا ہے سونیا میرے اللہ، لنگر دا اہتمام ہے، سونیا میرے والا مدینے دیا لاڑیا، میں بھی لنگر پکا کے انتظار پیا کرنا وا۔ آخر کر کیے سرکار دی ناکا سواری نو انج کر کے پکڑ کے، انج پکڑ کے اپنے ال کہندے نے سونیا میرے اللہ، سونیا میرے اللہ، مدینے دیا لاڑیا میرے اللہ، تے آندے نے ڈاچی والے موڑ مہار وے، ڈاچی والے موڑ۔ پڑھ لو حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ ترجمہ کرتا کیا، ڈاچی والے موڑ مہار وے، ڈاچی والے موڑ۔ اے تینوں تے تھوں تن من تے موار وے، ڈاچی والے موڑ مہار۔ یا سیدی یا رسول اللہ میرے والا، سرکار نے فرمایا میری سواری دی مہار نو چھڑ دیو، اے ممور من اللہ ہے، اینو پتہ ہے اللہ دے رسول نے کدے والے جانا ہے۔ پتہ چلے آئی امام الانبیاء، لوگ آنے نبی کوئی نہیں جانتا، دیوار دے پیچھے کا علم نہیں نبی کو، دیوار کے پیچھے کا علم نہیں۔ میں کہا تو آنا دیوار دے پیچھے دا نبی نو علم نہیں، میرا نبی جڑی سواری تے سوار ہو جاوے، سرکار فرماتے نے ممور من اللہ، اے سواری نو پتہ ہے محمد نے کدے ول جانا۔ سواری جانتی ہے نبی دے سوار ہون دے نال، اے سواری نو پتہ ہے کہ مصطفیٰ جان رحمت نبی نے کدے ول جانا ہے۔ تے کی ہویا؟ چل دیاں سارا محلہ کراس کر کے اگے جناب ابو ایوب انصاری دی کلیات، آپ دے گھر دے سامنے ڈاچی بیٹھ گئی۔ اللہ اکبر، سرکار مدینہ شریف ہے تو عزیزان گرامی جلوس دے اندر تمام احباب نے تشریف لے ہونا ہے، تمام احباب سارے ہاں، یہ نہیں کہ میں اس دن کام کرنا ہے کام کرنا ہے، اسی منڈے دا بیاہ رکھیا ہوئے تے 3 دن پہلا سارے کام شروع کر دینے کرنے، این اس ویلے فارغ ہونے ہاں۔ یہ آ سرکار دی ولادت باسعادت دی خوشی وچ جلوس، تمام احباب نے جلوس میں شامل ہونا ہے اپنے بچیاں سمیت خود۔ تو دوسرا ہے کہ 12 ربیع الاول شریف نو اپنی جامع مسجد دے اندر سارے پنڈ والوں ہی سارے محلے والوں محفل پا کے محفل میلاد النبی صلی اللہ علیہ وسلم سرکار دی آمد دے سلسلہ دے اندر تو محمد برکت انہاں 500 روپے دے نال